بھین توں اگے کھلے دل نال آ، تیرا آودا گھر اے، تینوں کو ڈر اے بھلا کسے گل دا؟ آ جا، آ جا، آ جا، توں کوئی شے نہیں چاہیدی مینوں، آ جا۔ آ جا، آ جا۔ ٹھیک اے۔ ایہہ مڑ آندی پئی ہیگی وے۔ جے اگر اوہنے اس گھر وچ آنا اے نا، تے میں کوئی نہیں رہنا۔ میری سن لے گل، کوثری میری اکا اک بھین اے، توں رہو تے بھاویں نہ رہو، اوہ صبح آوے، شام آوے، دوپہر آوے، اوہ آونا ای آونا ای دا۔ میتھوں نہیں ویہلی نوں بہا کے کھوائیاں جاندیاں، سمجھ آئی او؟ آندی پئی او تے اوہدے کولے پکا کے کھاندا رہویں۔ چلو ٹھیک اے، میں کھا لیساں۔ جاندی پئی آں میں۔ جا۔ کھچ سوانی۔ میری بھین آندی پئی۔ آ جھاڑو مار لواں کال نال۔ السلام علیکم۔ او وعلیکم سلام۔ ماریا، کی حال اے تیرا؟ صحیح بھائی، تسی سناؤ؟ اللہ دا شکر۔ تے بھرجائی کتھے؟ تسی آپ جھاڑو لاندے پئے او۔ اے اوہ پیکیاں تے گئی اے، تے دو تراں دناں بعد اوہ آ جاسی۔ اچھا، مینوں گل دس، توں فون تے روندی کیوں پئی ایں؟ بھائی، ابو بڑے ظلم کردا پیا اے۔ تہانوں پتہ اے، امی نے دوجی شادی کیتی اے، اوہنے مینوں کدی وی سکی دھی نہیں سمجھیا۔ اچھا، چپ کر۔ ماں نوں بڑا سمجھایا، اوہ نہیں سمجھی۔ ایہہ مترے پیو ایویں ای کردے نیں۔ توں رہنا ای میرے کول، توں جانا ای نہیں۔ توں اندر چل، میں تھوڑا جھاڑو رہ گیا تے میں مار کے آیا ہن۔ چل، چل۔ عشق سے۔ باؤ سنا، کی حال اے؟ او ٹھیک ٹھاک۔ کوثری، کیویں اے؟ روندی پئی اے، خیر تاں ہے تینوں؟ تے اسلم کدے ای؟ گھرے ای مریا ہیگا وے، میں لڑ کے آ گئی ہیگی واں۔ مریا ہیگا؟ سائیاں نوں ایویں نہیں آکھی دا۔ تے کیوں لڑ تے آئی ایں توں؟ آئے دن ای اپنی بھین نوں بلائی رکھدا، آئے دن ای اپنی بھین نوں بلائی رکھدا ہیگا وے۔ تے بلاندا اے تے بھراواں دے بوہے تے بھیناں آندیاں رہندیاں نیں، ایہدے لڑن نال تے گل ای کائی نہیں۔ سو سو نخرے کردی ہیگی اے، سو سو کیڑے پاندی ہیگی۔ اس وجہ تے میں کہ آئی اے تے ہن آپے ای کرو تے آپے ای کھاؤ، میں چلی آں۔ آ کوثری، ویکھیں نا، ہن توں وی تے میری بھین ایں، رس تے میرے بوہے تے آئی بیٹھی ایں۔ ہن ایندا کی مطلب اے وی میں تینوں گھروں کڈھ دیواں؟ نہیں، ایہہ کدی وی نہیں ہو سکدا تے بھراواں دے بوہے تے بھیناں آندیاں رہندیاں۔ ہاں، اک ادھا دن ای ہوندا وے، ایہہ تاں نہیں ہے کہ ملک بہہ ای رہنا۔ اچھا، ایندا مطلب اے وی توں کل پرسوں تک آودے گھریں چلی جاسیں؟ نہیں، میں کوئی نہیں جانا، میں ایتھے رہنا پکی پکی۔ بالکل پکا توں ایتھے رہنا اے؟ ہاں، میں ایتھے رہنا اے۔ ٹھیک اے۔ لے ہن توں ایہہ گل ای ویکھ لے وی توں پئی آہنی ایں تے میں پکا پکا ایتھے رہنا اے۔ تیرا حق دعویٰ ہے تے ایتھے رہنا اے نا۔ ہاں۔ تے بھراواں دے گھرے بھیناں آندیاں رہندیاں ہن تے بھیناں دا حق ہوندا بھراواں دے گھرے آنا جانا۔ سمجھ آ گئی نا؟ باقی اگوں تیری مرضی اے، میں تاں تینوں ایہہ ای آکھساں کہ توں وگ جا۔ مینوں نہیں پتہ ہیگا، جو مرضی کہہ، میں ہن ایتھے ای رہنا ہیگا وے۔ تیری ایہہ ضد اے وی توں نہیں جانا؟ نہیں، میں کوئی نہیں جانا۔ چلو ٹھیک اے، تے نہیں جانی اے نا، تے چل توں اٹھ تے آٹا گن، میرے لیے روٹی پکا۔ چل۔ آ لا، پکاندی آں۔ آئے۔ چلو مینوں کی اے، مینوں پکی پکائی لبھ گئی کرسی، نہیں جاندی تے نہ جاوے۔ اسلم۔ اوئے انج کیویں بیڑیاں بوڑ کے پیا ہویا، خیر ای؟ تے یار ایویں بس لما پیا، کی حال؟ کلا کلا، بھرجائی کدے کیتی اے؟ او یار بہہ جا، تینوں دسنا۔ او نا ایویں بس لڑ بول کے تے وگ گئی پیکیاں تے۔ کیوں، خیر اے، کیوں لڑ بول کے گئی اے؟ یار میری بھین نہیں ماریا؟ ہاں۔ او یار آئی تے اوہدے توں ایویں چڑ کھاندی رہندی۔ یار بھین اے تیری، اس تاں آؤنا ای آؤنا، او کیوں چڑ کھاندی اے؟ ایویں جیہڑیاں ہوون بے وقوف، انہاں دے نال کیہڑی ہوندی۔ لے کمال والی گل اے۔ وے بھراوا، ایہہ کی کر دتا ای؟ میری وجہ توں اپنا گھر کیوں اجاڑ دتا ای؟ او بھیناں تاں بھراواں دے گھر آؤنا ای ہوندا اے، تے اوہنوں کی تکلیف اے؟ یار، ایہو ای تے رولا، او آہندی آئے دے تیری بھین گھر وڑی رہندی، تیرے آئے دے وڑی رہندی۔ ٹھیک اے، اک اتوں ساڈا پیو اے متریا، اوتھے وچاری نوں اوتھے او نہیں جیون دیندا۔ تے او شدی دو دے ایتھے آہندی وی چل کوئی سکھ دا ساہ آ جاسی دا۔ یار، اس تاں تیرے گھر ای آؤنا، تیرا ای آسرا اے اس نوں۔ تے ایہو ای تے رولا ایہدا وی میں کملی اے یار۔ ہاں۔ اچھا، توں آرام کر۔ ہاں۔ میں آیا تے کسے ہور کم آس، پر تیری گل سن کے نا ساری، او گل ای میرے چیتوں لہہ گئی اے۔ چلو ٹھیک، جا فیر۔ اللہ تعالیٰ تہانوں خیر کرے یار۔ آمین۔ آئے ہائے، بھیناں تاں نہیں نا لبھدیاں، رناں دا کیہڑا، بھاویں بندہ 10 کر لوے۔ نالے تاں اوہ رناں دی چیک لیندے نیں جیہڑے رن مرید ہوون۔ اچھا بھائی، میں جا رہی ہاں۔ کدے؟ اوہ نا فون آیا سی، امی طبیعت ٹھیک نہیں ہے۔ نہیں، توں 4 دن رہو، نہیں جانا۔ نہیں بھائی، امی طبیعت ٹھیک نہیں، اوہدے کول روٹی نہیں پکدی۔ اوہنے کہیا میں بڑی بیمار ہاں، آ جا واپس۔ تے روندی کیوں پئی ایں؟ امی دی وجہ توں۔ نہیں، رہو، توں نہیں جانا۔ نہیں، میں جانا ہے۔ میں حیران ہاں، اچانک امی دی طبیعت وی خراب ہو گئی ہے۔ میں کسے دا گھر نہیں اجاڑ سکدی۔ گھر؟ مطلب، امی تے ابو دی لڑائی نہیں پوا سکدی، میں جا رہی ہاں۔ میری کوئی گل سمجھ چ نہیں آ رہی۔ گھر نہیں اجاڑ سکدی، امی تے ابو دی لڑائی نہیں ہو سکدی۔ چلو، اللہ وارث ہے، فون تے پتہ کر لیساں بقایا۔ اوئے ہوئے ہوئے، میں تاں یقین کر پھس گیا آ دوئی شادی کر کے۔ پہلی سوانی چلو مر گئی، اللہ نوں پیاری ہو گئی، ایہہ نہ کراں سو۔ ہن کدے جناب ہوری ٹر پئے نیں؟ پیغمبراں دے پت، کتے۔ جا، کھا آ تے ہو سکے تے میرے واسطے وی لئی آویں۔ اوئے ہوئے، نال پورے ٹبر نوں لے آندا سو۔ مسے دھی ایندی نوں مگروں لاہیا، میں کہیا جا جان چھڈ، ٹھیک ہے۔ مڑ دوئے دن دا پوترا آ گیا، ہٹ کے اوہنوں مگروں لاہیا۔ السلام علیکم ابو۔ وعلیکم السلام۔ پہلی گل تاں میں تینوں کتنی واری آکھیا کہ مینوں ابو نہ سدیا کر۔ ہور میں تہانوں کی سداں؟ تے منہ چا کے آ کیویں گئی؟ تینوں مگروں مسے لاہیا ہے۔ میں کدھر جاواں؟ تسی جیہڑی کوئی ٹکانا مینوں دسو، میں اوتھے چلی جانی ہاں۔ تے میں تہاڈا سارے ٹبر دا ٹھیکہ چایا ہویا ہے بئی ساری زندگی میں تہانوں کھوائی جاواں؟ اودھر گئی ہاں تے میری بھرجائی رس کے چلی گئی ہے۔ مینوں دسو میں کدھر جاواں؟ تے توں ہیں بوری، اوتھے روڈ تے جا تے کوئی گڈی لنگھدی پئی تاں اوہدے ہیٹھ سر دے۔ میں نہیں جاندی، فیر وی لوکاں نے تہانوں ہی طعنے مارنے نیں، گھروں باہر چلی گئی تاں۔ ایسے گل دا تاں مینوں دکھ ہے، ایسے گل دا تاں مینوں دکھ ہے، ایسے گل دا مینوں دکھ، ایسے گل دا مینوں دکھ ہے، ایسے گل۔ ایتھے جان چھٹی، لہہ گئی مگروں۔ ہن اللہ کیتا چنڈ چھٹی۔ کی ہویا ہے؟ مار سٹیا ہے، مار سٹیا اینوں میں۔ اوئے ظالما، میری بھین نوں مار دتا۔ اوئے سیانیا صحیح کہیا، مترئے مترئے ہی ہوندے نیں، مترئے سکے نہیں کدی ہو سکدے۔ اوئے ظلمیا، اوئے مینوں پتہ ہوندا توں میری بھین مار دینی، میں کدی بھین آن نہیں دینی سی۔ اوئے میری ایہہ بھینے، مینوں پتہ ہوندا نا تینوں ایہہ ظالم نے مار دینا ہے، تے میں تینوں گھروں کدی نہ آون دیندا، کدی نہ آون دیندا، میں تینوں بھینا کدی نہ آون دیندا۔